حضرت سیدنا سعید بن مسیب رحمت اللہ تعالی علیہ تابعی بزرگ ہیں. آپ نے کئی صحابہ کرام دی زیارت کی ہے، صحبت پاتی ہے، بڑے ہی نیک عبادت گزار ولی کامل ہن. حضرت علی بن زید رحمت اللہ تعالی فرمائیں ایک دی میں سیدنا سعید بن مسیب رحمت اللہ تعالی دی خدمت حاضر تھا. آپ نے ایک بندے دے اشارہ کرتے فرمائے اے علی بن زید اے بندے دا چہرہ تا دیکھ. میں اگی تھی تے جو ڈٹھم او بندے دا چہرہ بالکل کالا سیاہ ہے. آپ رحمت اللہ تعالی علیہ خود ہی وجہ بیان کی تھی کہ اے بندے دا چہرہ کالا کیوں ہے. فرمایا اے بندہ مسلمانے دے تریجے تے چوتھے خلیفہ سیدنا عثمان غنی سیدنا علی رضی اللہ تعالی عنہما دی گستاخی کریں دا. میں اے کوئی کام کنے رکیں دا لیکن اے بندہ کم ہی کنے باز نہیں آیا. میں بھی والا اللہ پاک دی بارگاہ چ دعا کیتی یا اللہ اے بدبخت دی گستاخی اگر تے کو ناراض کریں دیے تا میں کو این دی کوئی نشانی دکھا. بس ہوں جہاڑے دا اے بندے دا چہرہ کالا تھی گئے. اللہ اللہ غور کرو مسلمانے دے تریجے خلیفہ سیدنا عثمان غنی اللہ رب العزت دی بارگاہ چ کتنا بلند مقام رکھیں دے. آپ دی گستاخی رب کو بالکل پسند کہنی. اے ضروری نہیں کہ سیدنا عثمان غنی دا گستاخ جرا ہوئے اون کو سزا جرے دنیا دے وچ ظاہر تھی ونجے. ہاں البتہ اے تا طے ہے کہ جرا سیدنا عثمان غنی یا صحابہ کرام دا گستاخ ہو سے اگر بغیر توبہ کیتے مر گیا تا آخرت وچ اے عذاب نار دا حقدار ضرور تھی سے. حضرت حسن کنے روایت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا جرا دنیا کنے ہی حالچ گیا کہ او اگلے کو یعنی صحابہ کرام تے تابعین کو برا اکھیندا ہویا تا اللہ پاک اون دے اوتے ایک جانور مسلط کرے سے جیرا اون دا گوشت نوچے سے تے اون دی تکلیف قیامت تک محسوس کرے سے. الامان والحفیظ معاذ اللہ صحابہ کرام کو برا اکھنا کتنا سخت گناہ ہے کہ اللہ پاک ہی گناہ دی وجہ کنے قیامت تک کتے عذاب مبتلا کر دے سے. یاد رکھو صحابہ کرام کو برا اکھنا اے بڑا ہی سخت گناہ ہے. اپنی قبر کو جہنم دا گڑھا بناونا تے جہنم وچ گھن ونجن والا کام ہے. اے او مبارک ہستیاں جن دے بارے اسے پیارے آقا صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا اصحابی کالنجوم بایہم اقتدیتم اہتدیتم یعنی میرے صحابہ تتاریاں دی کارن تو تسا ان وچوں جہد بھی پیروی کرے سو ہدایت پاوے سو. اللہ پاک اسے کو صحابہ کرام دا با ادب بناوے.